اور بیٹا نہیں ملیا گھبرایا نہ کرو، بیٹی معذور ہے گھبرایا نہ کرو، شوگر کینسر ہے گھبرایا نہ کرو، کوئی ٹھڈا لگ گیا گھبرایا نہ کرو، اللہ دا شکر ادا کریا کرو۔ اس پر فتن دور اندر اللہ تبارک و تعالیٰ نے توانو اپنی توحید دا پہرے دار بنا دیتا ہے تے نبی پاک دی سنت دا چوکیدار بنا دیتا ہے۔ دو میں وظیفے بیان کرنے نے، ایک وظیفے دے بارے رسول پاک علیہ السلام دی زوجہ محترمہ دی گواہی ہے کہ نبی علیہ السلام نے وظیفہ سب نالوں زیادہ پڑھے ہیں اور آپ نے وظیفہ بہت زیادہ پسند سی، اور اس وظیفے دا صحیح مسلم دے مطابق فائدہ ہے۔ بزرگوں ذرا توجہ فرمانا، جڑا صاحب فراش بندہ بیمار بندہ کچھ بھی نہ کرے، اگر یہ وظیفہ پورے یقین دے نال پڑھے تو رسول پاک علیہ السلام نے جڑا زندگی اندر سب نالوں زیادہ وظیفہ پڑھے ہے، اللہ صرف اس نرے وظیفے دی وجہ تو بھی لا علاج بیماریاں تو نجات عطا فرما دے دینے۔ دوسری گواہی سیدنا انس رضی اللہ تعالی عنہ دیئے، ام سلمہ رضی اللہ تعالی عنہ دیئے، وہ فرما دیا نے کہ اے وظیفہ نبی علیہ السلام نے بڑا پڑھے ہے، اور یہ دا فائدہ ہے کہ اللہ پاک دی وجہ تو نہ بندے نو ڈپریشن نہیں ہون دیندہ۔ تو جو فرمانا جڑا بندہ کڑی چ تولا، کڑی چ ماشا، کدی بہت زیادہ غصے اندر، کدی بڑی مزاج اندر نرمی، یعنی شخصیت اندر ٹھہراؤ ہی کوئی نہیں، اس دی وجہ ہے کہ محروم بندہ ہے، وظیفہ نہیں پڑھتا۔ تو دو انشاءاللہ میں وظائف بیان کرنے نے جڑے آپ نے بڑے پسند سن اور آپ علیہ السلام نے بڑی کثرت دے نال پڑھے نے، اور اس تو پہلے 5 چیزاں میں تھوڑے سامنے بیان کرنیاں نے جنہاں تو نبی علیہ السلام نے بڑی شدید نفرت سی۔ آج بھی اگر کوئی امتی انہاں 5 چیزاں تو نفرت کر کے اے 2 وظائف سنت سمجھ کے کثرت دے نال پڑھ دے نا، اللہ تبارک و تعالیٰ اس نے دنیا تے جنت دی خوشبو دی پہلی قسط عطا فرما دے نے۔ رسول پاک علیہ السلام دی قبل البعثہ یعنی نبوت تو پہلے اور مدنی زندگی اور مکی زندگی پوری سیرت دا میں مطالعہ کر کے اس نے چھوڑتے پہنچے ہاں کہ رسول پاک علیہ السلام نو سب نالوں زیادہ نفرت سی شرک تو، بلکہ بلو سب نالوں زیادہ نفرت کس چیز تو سی؟ شرک۔ یہ کوئی منطق دا مسئلہ نہیں، کوئی ایسی کلی لا ینحل نہیں، کوئی بچیدہ مسئلہ نہیں، عام فہم جی گل ہے۔ اہل حدیث ہو تو سنو، بریلوی ہو تو سنو، دیوبند ہو تو غور فرماؤ، ہر مسلمان یوٹیوب تے بھی میرا بیان سنے تو غور کرے کہ رسول پاک علیہ السلام آج اگر کوئی گھورا کلمہ پڑھ کے مسلمان ہوئے، وہ دے سامنے رحیق المختوم رکھ دیو، صحیحین رکھ دیو، جوامع مسانید رکھ دیو، کتب حدیث رکھ دیو، کتب سیر رکھ دیو، پھر انہوں امانداری دے نال سوال کرو بھئی تو نو مسلم ہے، تیرا مطالعہ نیا ہے، امانداری نہ دس کے رسول پاک علیہ السلام نو سب نالوں زیادہ نفرت کس گناہ تو سی، وہ تو انہوں ایہوئی کہے گا کہ میرا مطالعہ ہی دس دے کہ رسول پاک علیہ السلام نو سب نالوں زیادہ نفرت شرک تو سی۔ میں سوال کرنا چاہنا، میں صدقے جاواں یا رسول اللہ، غلامی رسول میں موت بھی قبول ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، شرک نو پرموٹ کر دیو، گلی گلی اندر شرک دے اڈے کھول دیو، اور غیر اللہ دی نظر و نیاز دین دیو، شرکیہ تویزات پہن دیو، رسول پاک علیہ السلام نو بالکل اللہ دے مقابل کھڑا کر دیو۔ اگر رسول پاک علیہ السلام نال 1 انچ بھی محبت کر دیو، رتی بھی محبت کر دیو، تو ساڈی ڈویژنل سالانہ کانفرنس دا پیغام ہے شرک تو نفرت کرو، شرک دے دروازے اور چور دروازے بند کرو۔ رسول پاک علیہ السلام مرض الموت دے ایام دے اندر اصحاب بیان کر دینے، اہل بیت بیان کر دینے، آپ نے ذرا جب بھی ہوش آندا تے نبی علیہ السلام انی نفرت کر دے شرک تو آپ نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا، اللہ یہودیاں دا بیڑا غرق کرے، عیسائیاں دا بیڑا غرق کرے، انہاں بدبختاں نے اپنے نبیاں تے ولیاں دیاں قبراں تے سجدے شروع کر دیتے۔ ساڑھا پیغام ہے رسول پاک دے عشق دا دعویٰ کر دیو، محبت دا دعویٰ کر دیو، چلو میں مننا کہ تواڈے اس جذبے اندر کوئی شک نہیں، لیکن شرک تو نفرت کرو، شرک دے چور دروازے نہ کھولو۔ بلکہ میں تو نخبۃ الاحادیث اندر پڑھے ہے، دورہ طالب علمی چ پڑھے ہے، رسول پاک علیہ السلام نے شرک چو انی نفرت سی، آپ نے ایک صحابی نے فرمایا سی کہ تیرے ٹوٹے ٹوٹے کر دیتے جان، بیٹا توجہ میرے وال کر، تینوں جلا کے راک کر دیتا جائے، تینوں تے
10 سال اگر پتر نہ ملے تو شرک شروع کر دینا ہے. تینوں شوگر تو شفا نہ ملے تو شرک شروع کر دینا ہے. کینسر تو شفا نہ ملے تو شرک شروع کر دینا ہے. رسول پاک نے فرمایا سی ان قطعتا وحرقتا, تینوں راکھ بنا دیتا جائے اور تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان. ٹکڑے کروا لیں, کوئلہ بھن جائیں, لیکن اپنے رب نہ شرک نہ کریں. اور اچھی بولو الحمدللہ اسی اللہ پاک دے نال شرک کر دے. ویسے میں تو انہیں گل دسنی ہے تھوڑی توجہ وے کے. رسول پاک علیہ السلام نے توحید دی دعوت دیتی. آپ علیہ السلام تے بڑیاں آزمائشاں آئیں. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے توحیدی دعوت دیتی, انہاں تے بڑیاں آزمائشاں آئیں. آج دے اہل حدیثاں تے بھی بڑیاں آزمائشاں آئیں. کسی کو بیٹا نہیں, کسی دی بیٹی معذور ہے, کسی دا بیٹا معذور ہے. میں تے فیصلہ آبادوں گلے دی خرابی دے باوجود تانوں سلام کرنا آیا, تواڈے قدماں دی خاک نو سلام کرنا آیا. تانوں مبارک ہوئے, تسی ساری زندگی آزمائشاں دی چکی چ پس دے رہندے ہو لیکن اللہ پاک دے نال شرک نہیں کر دے. اور جڑا مرن وقت اپنے دامن اندر توحید دا خزانہ لے کے رب دی بارگاہ اندر پیش ہو گیا, اللہ تبارک و تعالیٰ انہوں بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا کر دیں گے. کڑے تو کڑا بھی وقت آؤں ہے, اچھی بولو اسی اللہ پاک نہ شرک کر دے. کیوں؟ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ ضَلَّ ضَلَالًا بَعِيدًا. رب بازوں کوئی ماردہ نہیں, کوئی ڈوبیاں بیڑیاں تھاردہ نہیں, کوئی بگڑے کم سواردہ نہیں. حق لا الہ الا اللہ, سچ لا الہ الا اللہ. اللہ سندہ سب فریاداں جے, بیٹا منگنا ہے جے رب نہیں دیندہ یہ دی اندر ہزارہ حکمتاں نے. صحت منگنا ہے جے رب نہیں دیندہ یہ دی اندر ہزارہ حکمتاں نے. کاروبار تے سیلری تے بزنس اللہ کو منگنا ہے جے رب نہیں دیندہ یہ دی اندر ہزارہ حکمتاں نے. اللہ پاک نہ شرک نہ کریا کر. اللہ سندہ سب فریاداں جے, اللہ پوریاں کردہ مراداں جے, اللہ سب نو دیندہ اولاداں جے. حق لا الہ الا اللہ, سچ لا الہ الا اللہ. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. میں پوری دیانتداری دے نال اس نتیجے تے پہنچیا کہ رسول پاک علیہ السلام نو شرک تو بعد نہ, بیٹا توجہ رکھنی, شرک تو بعد رسول پاک علیہ السلام نو سب نالوں زیادہ نفرت سی بدعت دے کولوں. آج جناب علیہ السلام نے سب نالوں زیادہ نفرت شرک تو بعد بدعت تو کیتی ہے, بدعتی تو کیتی ہے. میں صدقے جاواں یا رسول اللہ, غلامی رسول میں موت بھی قبول ہے, حرمت رسول پر جان بھی قربان ہے, تے دین دا اڑیا بگاڑ کے رکھ دیتا جے. نماز تو پہلے بدعات, نماز دے آخر چ بدعات, جنازے تو پہلے بدعات, جنازے تو بعد بدعات, رجب اندر بدعات, محرم اندر بدعات, ربیع الاول اندر بدعات, قدم قدم بدعات, لمحہ لمحہ بدعات. اگر کوئی اسلام باقی ہے تو اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا اہل حدیثو تو اڈی برکت دی وجہ تو اسلام باقی ہے. اسی قدم قدم تے بدت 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 دا روڑا پایا تو سنت زندہ ہے. آپ نے فرمایا بچو بدت دے کولو, ہر بدت گمراہی ہے اور ہر گمراہی جہنم لے جائے گی. بلکہ وہ صحیح البخاری چاہتا ہے مدنی صاحب, حوض کوثر تے نبی علیہ السلام دے سامنے کوئی لوگ آن گے, داڑیاں پوریاں, ٹوپیاں پوریاں, تے نبی علیہ السلام ایک نہیں کہن گے چلو کوئی گل نہیں, مغالطہ لگ گیا, سمجھ نہیں آئی, بلکہ آپ کی کہن گے سوہکن سوہکن
بولو بولو سوکن سوکن لمن بدل بادی. اتنی نفرت رسول پاک علیہ السلام حوض کوثر تے فرمان گے. آپ فرمان گے تہاڈا بیڑا غرق ہوئے, اللہ تانوں تباہ و برباد کرے, میری نظراں تو دور ہو جاؤ. لمن بدل بادی, میرے تو بعد تسی دین دے نام تے عشق دے نام تے دین دا حلیہ بگاڑ کے رکھ دیتا. سانو بستیاں دکھائیاں گئیاں, ہستیاں دکھائیاں گئیاں, پکڑیاں دکھائیاں گئیاں, لیکن مل کے بولو یک زبان ہو کے بولو بحمد اللہ تعالی اسی بدت نو منہ ماریا کیوں؟ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. شیخ پوری میں تیرے نصیب تے قربان جاواں, جدوں یاد ہونا رسول پاک دے ممبر تے یاد ہونا. حضرت نے نقشہ کھچنا, آیا ایک ٹولا چہرے چند نورانی نے مومنا والی پائی, پوری نشانی نے پرا ہٹایا اسنو ملک گرامی نے, مولا نے قدرت والوں کند ٹکائی. چٹھی آسمانو احمد سرور نو آئی. اے نہیں امت تیری ٹوپیاں وے کے سونیوں نہ بھولیا جے, پگڑیاں وے کے نہ بھولیا جے, لشک دیاں داڑیاں وے کے نہ بھولیا جے. اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولہ تیرا انہاں نے اجاڑیا. نویاں نویاں رسماں کڈ دین نو بگاڑیا, ظاہر نمازاں پڑھ دے اندر گمراہی. چٹھی آسمانو احمد سرور نو آئی. میں دے شاہ صاحب اکثر پروگرام اندر بات آنا, اور بیٹا نہیں ملیا گھبرایا نہ کرو, بیٹی معذور ہے گھبرایا نہ کرو, شوگر کینسر ہے گھبرایا نہ کرو, کوئی ٹھڈا لگ گیا گھبرایا نہ کرو. اللہ دا شکر ادا کریا کرو. اس پر فتن دور اندر اللہ تبارک و تعالی نے تانوں اپنی توحید دا پہرے دار بنا دیتا ہے تے نبی پاک دی سنت دا چوکیدار بنا دیتا ہے. اچھی بولو الحمدللہ. اسی شرک کر دے, ادھے بولے خیر ہے, سارے بولو اسی شرک کر دے, پھر بولو اسی بدت کر دے. کیوں نہیں کر دے؟ سونا لب اپنے جدو کھول دا سی, سونا لب اپنے جدو کھول دا سی, او تے رحمت موتی رول دا سی. جیدہ بولنا رب دا قرآن آیا, فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. پیغمبر علیہ السلام نال پیار کر دیو, شرک تو نفرت کرو. پیغمبر نال پیار کر دیو, بدعت تو نفرت کرو. تیسرے نمبر تے میں کتب سیر نو پڑھیا ہے, صحیح البخاری نو پڑھیا ہے, جوامع مسانید نو پڑھیا ہے, پیغمبر دی سیرت نو پڑھیا ہے, پیغمبر دے مدنی دور نو پڑھیا ہے. احباب زی وقار شرک تو بعد, احباب زی وقار بدعت تو بعد نبی علیہ السلام اس گل تو بڑی نفرت کر دے سن. کوئی بندہ جماعت نو ضائع کر دے, کوئی ہٹا کٹا اپنے گھر اندر بیٹھ کے مسجد اندر نماز جماعت نال ادا نہ کرے, کوئی صحت مند بزرگ جماعت نال نماز ادا نہ کرے. جے نبی پاک علیہ السلام نال پیار کر دے ہو, ساڑی سالانہ ڈویژنل کانفرنس دا پیغام ہے جے اہل حدیثوں تو انو اہل توحید ہونا مبارک ہوئے, اہل حدیثوں تو انو اہل سنت ہونا مبارک ہوئے, تو انو اہل حدیث ہونا مبارک ہوئے. لیکن جماعت دے نال جان نالوں زیادہ پیار کرے اگر, جماعت دے نال اپنے مال نالوں زیادہ پیار کرے اگر, جماعت دے نال اپنی نیند نالوں زیادہ
ہوئے بیان کریا کر صرف بخاری پاک دیاں 2 روایتاں سنا کے انشاءاللہ میں چوتھی بات دا آغاز کرنا نبی پاک فرماندے نے میرا دل کردہ ہے مؤذن اذان آکھے اپنے مصلے تے میں کسے نو امام کھڑا کر دیا جنہ گھراں چوں صحت مند بابے نہیں آئے جنہ گھراں چوں ہٹے کٹے نوجوان نہیں آئے آقا فرماندے نے میں انہاں گھراں نو اگ لگا دیا تے جڑے گھراں چ رہ گئے نے جماعت نال نماز پڑھن نہیں آئے انہاں نو میں گھراں سمیت اگ لگا کے جلا دیا اگ لگا کے میں انہاں نو راہ کر دیا پوچھو میرے علماء دے کولوں آپ تے رحمت للعالمین نے کسی امتی نو خراش بھی آئے تے میرے پیغمبر نو پسند نہیں کسی نو کانٹا بھی چوبے تے میرے پیغمبر نو پسند نہیں لیکن نبی علیہ السلام نو اس بندے تو اتنی نفرت ہے جڑا جماعت ضائع کر دے آپ نے فرمایا میرا دل کر دے میں او دے گھر نو اگ لگا کے انہوں گھر سمیت جلا کے راہ کر دیا اور بیٹا جنہ گھراں دے اندر جماعت دی عزت نہیں جنہ گھراں دے ہٹے کٹے جوان بزرگ جماعت نال نماز نہیں پڑھ دے انہاں گھراں نو نفرت دی اگ لگ گئی نحوست دی اگ لگ گئی بے برکتی دی اگ لگ گئی لڑائی جھگڑے دی اگ لگ گئی انہاں گھراں چوں احترام اٹھ گیا ادب اٹھ گیا محبت اٹھ گئی کئی نوجوان ٹیلی فون کر کے آدھے شیخ صاحب تسی وظائف بڑے دس دے ہو تے اسی پڑھ دے بھی ہاں تے فائدہ کوئی نہیں ہوندا پتر جے جماعت ضائع کرو گے تے دسو وظیفے کی کرن ایک میرا جملہ یاد کر لے جے تینوں پسند آ جائے جماعت نال جان نالوں زیادہ محبت کریا کر اللہ تیری زندگی دی مٹی بھی سونا بنا دے گا صف اول دا نمازی بن صحیح البخاری اندر میں پڑھیا نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سورج نکلن تو پہلے فجر نہیں پڑھدا جماعت نہ فجر نہیں پڑھدا آقا فرماندے نے وہ شیطان دا قیدی ہے کان کھولی وہ شیطان دا قیدی ہے تے کائنات دا گندا تے خبیث آدمی ہے میں اس علاقے جو پہلی باری آیا مینوں شیخ عبد الماجد صاحب کہن یا سرگودے جامع حضرت شاہ صاحب کہن سائیوال جامع مولا مدنی مینوں کہن مولانا ادھر پہلی دفعہ آئے ہو فلانا بندہ خبیث ہے کولوں بچ کے رہو او اہل علم جنوں خبیث کہہ دین اودے لئی مر جان دا مقام ہے تے جڑا بدبخت جان بوجھ کے سورج نکلن تو پہلے فجر نہیں پڑھدا اونوں مدینے والے امام نے خبیث آکھیا ہے بیٹے تیری زندگی اندر خباثت ہے فجر ضائع کرن دی وجہ تو تیری زندگی اندر نحوست ہے نبی پاک علیہ السلام نو جماعت نال نماز پڑھن والے نہ پیارے مرض الموت دے ایام دے اندر میں صحیح البخاری دے اندر پڑھیا ہے رسول پاک علیہ السلام نے غسل پاک فرمایا ہے جماعت دا اتنا پیار ہے آقا کو چلیا نہیں جا رہا اٹھیا نہیں جا رہا بیٹھا نہیں جا رہا ایک ہاتھ نبی علیہ السلام نے سیدنا عباس دے موڈیاں تے رکھیا ہے دوجا ہاتھ سیدنا علی دے موڈیاں تے رکھیا ہے میرے ال ویکھیو صحابہ نے اج محبت دے کیمرے فٹ کیتے نے تے صحابہ فرماندے نے واری جلاہ تخطان علی الارض اسی کی ویکھیا ہے کمزوری دی وجہ تو اللہ دے نبی انہیں نڈال ہو گئے نے کہ نبی علیہ السلام اپنے حجرے چو مسجد وال جا رہے نے تے کمزوری دی وجہ تو چلیا نہیں جا رہا آپ دے قدم مبارک زمین تے لکیراں بنان دے جا رہے نے دفتر چ بیٹھا ہے جماعت ضائع چونک چ کھڑا ہے جماعت ضائع نیند آئی جماعت ضائع تے سادے لوگاں نے میں گل کرنی چاہنا الصلاۃ خیر من النوم دے مانے نماز ہے نیند تو جنگی اجے بھی غافل جے ستا رویں تو تے قسمت تیری مندی اللہ اکبر اللہ دی وڈیائی لا الہ الا اللہ دے مانے میں توحید تے بانگ مکائی نبی پاک نہ پیار کر دے ہو شرک تو نفرت کرو نبی پاک نہ پیار کر دے ہو بدعت تو نفرت کرو جدن جماعت ضائع ہو جائے ان جی سمجھ تیری جان نکل گئی ہے بیٹا انہاں کانفرنساں دا مقصد یہ تے نہیں نا کہ فجر دی نماز ضائع کر دو ادا بیٹے مقصد یہ تے نہیں نا زور دی نماز ضائع کر دو ادا مقصد یہ تے نہیں نا عشاء دی نماز جماعت نہ پڑھو حضرت زیوکار جڑی میں چوتھی گل کرنی چاہنا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ
لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ پیغمبر علیہ السلام نہ محبت کر دیو، پھر شرک تو نفرت کرو، پھر بدعت تو نفرت کرو، پھر جماعت ضائع کرن تو نفرت کرو۔ چوتھے نمبر تے میں جس مطالعے تو بعد جس نتیجے تے پہنچیاں، نبی علیہ السلام نو حرام تو بڑی نفرت ہے، نبی پاک نو رزق حلال نال بڑا پیار ہے۔ اور بیٹو جے پیغمبر نال محبت کر دیو، سیرت دے جلسے سن دیو، ڈویژنل کانفرنس اندر آؤں دیو، جگراتے کٹ دیو، علماء دے سامنے بہن دیو، تو انہوں میں رب دا واسطہ دے کے کہنا آن لائن کوئی بزنس کروں تو پہلے اپنے مفتی کو فتوا لیا کر، کوئی کاروبار کرن تو پہلے اپنے علماء کو پوچھیا کر۔ رشوت کھائی جانا ہے، سود کھائی جانا ہے، بہنا دے حق کھائی جانا ہے، بانڈا نمبراں دی کمائی کھائی جانا ہے، چندیاں تے عیاشیاں کردا جانا ہے، حرام کھاندا جانا ہے۔ اے تیری زندگی دی بربادی دی وجہ میں رب دا واسطہ دے کے کہنا لوگو اللہ دی قسم غریب ہونا عیب نہیں جے، میرا جملہ تے میرا ذوق سونے دے پانی نہ لکھیا جے۔ غریب ہونا عیب نہیں جے، حرام خور ہونا عیب جے، چندہ خور ہونا عیب جے، رشوت خور ہونا عیب جے، سود خور ہونا عیب جے، پٹھے چوری کرنا عیب جے، پیڑی نو پانی چوری لگانا عیب جے، بہنا دا حق مارنا عیب جے، ایڈا وڈا عیب جے۔ وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا۔ 30 بارے آن تو بعد بھی عرب دے بدوان لوگ گندی زندگی بسر کرنا ہے، جے نبی پاک نہ پیار کرنا ہے، پھر حرام تو پیار کریا کر، پھر جال سازی تو نفرت کریا کر، پھر جال سازی تو بچیا کر، پھر فڑاق تو بچیا کر، پھر رزق حلال نال پیار کریا کر۔ صرف ایک میں واقعہ سنا کے دے پنجویں گل کرنی چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، ناراض ہو گئے درود بھی نہیں پڑھ دے، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسے سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے نال مدینے دیاں گلیاں جا رہے ہیں۔ نبی علیہ السلام سیدنا حسن حسین بڑا پیار کر دے، دل کر دے تو انہیں کدی سناواں شاید تو انہوں پسند آ جائے۔ کدی حسن حسین چوم دے تے کدی سنگ دے تے کدی فرماندے ہو مار ریحان تھا یا من الدنیا حازان بنائی وابن ابنتی، حازان بنائی وابن ابنتی۔ نبی علیہ السلام سنگ دے تے صحابہ پوچھ دے اللہ دے نبی انہوں کیوں سنگ دے ہو؟ تے نبی علیہ السلام فرمان دے اے دنیا تے میرے پھول نے، میں انہوں سنگنا تے اللہ میریاں اداسیاں دور کر دینا۔ فقر و فاقے دی وجہ تو میرے حسن نے اپنے منہ دے اندر کھجور نو داخل کی تھا، پیغمبر نے ویکھیا نہیں، چبا رہے نے تے میرے پیغمبر دی نظر پئی ہے۔ پیغمبر نے یہ نہیں آکھیا کوئی گل نہیں، بچہ 6 سال دا بچہ 7 سال دا بچہ ہے، بچہ کہہ کے انہوں بدتمیز بنا لے آئی، بچہ کہہ کے انہوں حرام خور بنا لے آئی، بچہ بہ کے کارٹون تے ڈرامیاں تے فلماں تے لا دیتا ہی۔ ایسی ماں بھی مجرم ہے، ایسا باپ بھی مجرم ہے۔ بچپن دی اپنے بچیاں تے سختی بھی کرو، نگرانی بھی کرو، اپنے بچیاں دا خیال کرو۔ میرے پیغمبر نے انگلی مبارک سیدنا حسن دے منہ مبارک اندر داخل کیتی ہے، کھجور نو باہر سٹیا ہے تے تواڈے پنڈ پتہ پیغام کی کلیا ہے، جے دے دل اندر محبت رسول ہوئے او دے پیٹ اندر حرام نہیں جے جا سکدا۔ لو جی میں 5 سالاں چ بیٹا توجہ رکھنی، میں 5 سالاں چ اینا کھلیاں اکھاں نہ ویکھیا، میں سارے ججز حضرات دی گل نہیں کردا، ساڑھے بڑے بڑے پیارے دوست بڑے بڑے سالے الحمدللہ جج حضرات بھی نے، میں سارے وکلا دی گل نہیں کردا، میں سارے پولیس افسران دی گل بھی نہیں کردا، پر جنہ ججاں نے رشوت کھا دی ہے، جنہ پولیس افسران نے رشوت کھا دی ہے، اور جنہ وکیلہ نے قاتلان دے کولوں رشوتاں لیاں نے، اللہ دی قسم لوگوں میں نہ کھانا ویکھیا جے، مر لگیا انہاں دا خاتمہ بھی ایمان تے نہیں ہویا تے اللہ پاک نے انہاں دیاں نسلاں تے اولاداں نو برباد کر دیتا جے۔ نسل جو پردہ اٹھ گیا حرام دی وجہ تو اچھی بولو غیرت، سارے نہیں بولے حرام دی وجہ تو غیرت اٹھ گئی، حیا اٹھ گئی، اور نہ ظلم کر اپنے بچیاں دے۔ ویسے تسی مینوں پوچھو نا مولانا کتاباں لکھ دے ہو، علماء کو استفادہ کر دے ہو، تواڈے مطالعے دا نتیجہ کی ہے اس مسئلے دے بارے؟ میرے نزدیک سب نالوں کائنات دا بدبخت انسان ہوئے جڑا حرام کما کے تے اپنیاں معصوم بچیاں نو کھواندا ہے۔ کائنات دا بدبخت انسان ہوئے جڑا اپنے ماں باپ نو رشوت کھلاندا ہے،
اور بیٹے سانو حرام دے چرگے نہیں چاہی دے، بیٹے حرام دے پیسیاں دے سانو 2.5 لاکھ 2 لاکھ دے بیڈ نہیں چاہی دے۔ نبی پاک علیہ السلام دے بارے میں پڑھے ہیں، چوتھی بات دے بارے در آخری گل سننا، صحابہ بیان کر دینے نبی پاک سب نالوں زیادہ معصوم دا کارے تے حالت کی ہے، ایک کونے جو پتے پہنے جو مک جاندے تے نبی علیہ السلام انہاں پتیاں نو کھا کے گزارا کر دے۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ پیغمبر نال پیار کر دیو، شرک تو نفرت کرو، پیغمبر نال پیار کر دیو، بدعت تو نفرت کرو، پیغمبر نال پیار کر دیو، جماعت ضائع کرنے والے گناہ تو نفرت کرو، بیٹے گناہ ہے اس گناہ تو نفرت کرو۔ چوتھے نمبر تو حرام تو نفرت کرو۔ لو جی میں ایک دعا کرنی ہے محبت نام ان کی، اللہ حلال نہ ضرورتاں پوریاں کر دے۔ واٹس ایپ تے ایک لمبی فہرست ہے، مینوں اینا دعا دا کیا ہے، اینا دعا دا کیا ہے، میرا دل کردا سی میں دعاواں ہی کردا رہندا، چلو میں دعا کرنا ایک باری ذرا محبت نام ان کہنا اللہ زندگی دی آخری نماز بھی باجماعت پڑھن دی توفیق دئی، اللہ سانو لقمہ حرام تو بچا کے رکھی، اللہ پاک ساڈیاں حلال نہ ضرورتاں پوریاں فرما دے، اللہ غربتاں دے اندر اللہ اپنی برکتاں دا نزول فرما دے۔